بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، میں ہوں محمد نمان قیوم، تسی دیکھ دے پئے ہو گندھارا ہنکو ٹی وی۔ آج دی تازہ خبراں، وزیر خارجہ شاہ محمود قریشی نے بیلجیم دے نائب وزیر اعظم نال رابطہ کیتا تے سلامتی دی تازہ ترین صورتحال سی آگاہ کیتا۔ شاہ محمود قریشی نے کیا وے کہ پاکستان نے کنٹرول لائن تے دفاع جوابی کاروائی کی تھی، بھارت دے جنگی جنون دے باوجود پاکستان نے مذاکرات دی پیشکش کی تھی۔ بیلجیم دے نائب وزیر اعظم نے دونوں ملکوں کی کشیدگی نو کٹ کرنے واسطے فوری اقدامات تے زور دیتا۔ پاکستان تے بھارت دے درمیان کشیدگی دی وجہ نال سمجھوتا ایکسپریس تے دوستی بس سروس منسوخ کر دیتی گئی ہے۔ دونوں ملکوں دے درمیان کشیدگی ودھ رہے دی وجہ نال فضائی آپریشن کل سی معطل ہے تے اج مسافر ٹرین تے بس لاہور سی بھارت واسطے نہ روانہ ہو سک سن۔ ریلوے ترجمان دے مطابق سمجھوتا ایکسپریس نو اج سویلے 8 بجے بھارت واسطے روانہ ہونا آیا۔ کشیدہ صورتحال دی وجہ نال مسافر ٹرین دی روانگی منسوخ کر دیتی گئی ہے۔ اقوام متحدہ دے سیکرٹری جنرل انتونیو گوتریس نے پاکستان تے بھارت دے درمیان کشیدگی ختم کرانے واسطے ثالثی دی پیشکش کیتی ہے۔ انہوں نے پاکستان تے انڈیا چ کشیدگی تے تشویش دا اظہار کیتا ہے۔ ترجمان سیکرٹری جنرل اقوام متحدہ دا کہنا آیا کہ انہوں نے وزیر خارجہ شاہ محمود قریشی نال بھی ٹیلی فون تے اس حوالے نال گل کت کیتی ہے، جدکہ انڈیا نال بھی رابطے کیتے ہون۔ پشور دے علاقے حیات آباد اچ نامعلوم افراد دی فائرنگ دے نتیجے پشاور ہائی کورٹ دے جج جسٹس محمد ایوب تے انہاں دے ڈرائیور زخمی ہو گئے ہون۔ ایس پی کینٹ وسیم ریاض دے مطابق حیات آباد فیس 5 اچ نامعلوم افراد نے پشاور ہائی کورٹ دے جسٹس محمد ایوب دی گڈی نو روک کے فائرنگ کیتی۔ فائرنگ دے نتیجے پشاور ہائی کورٹ دے جج تے انہاں دے ڈرائیور زخمی ہو گئے ہون، جنہاں نو حیات آباد میڈیکل کمپلیکس منتقل کر دیتا گیا ہے۔ اوگرا نے مارچ دے مہینے چ پیٹرولیم مصنوعات دی قیمتاں اضافے دی سمری وزارت پیٹرولیم نو پجوا دیتی ہے۔ سمری چ ہائی سپیڈ ڈیزل دی قیمت 9.44 روپے، پیٹرول دی قیمت 4.71 روپے، مٹی دے تیل دی قیمت 8.06 روپے تے لائٹ ڈیزل دی قیمت 5.12 روپے فی لیٹر اضافے دی تجویز دیتی گئی ہے۔ خیبر پختونخوا دے وزیر اعلیٰ محمود خان نے کیا وے کہ مودی سرکار نو جنگ دا بخار چڑھا ہوا وے، جد بخار ہو جاوے تا علاج ضروری ہوندا وے، انہاں نو صحیح انجیکشن لگا دیتا وے۔ انہاں نے کیا کہ انڈیا باز آ جاوے، اے نہ ہوے کہ انڈیا دا نام دنیا دے نقشے سی مٹ جاوے، پوری قوم فوج دے نال کھلوتی ہوئی ہے۔ انہاں نے کیا کہ مودی سرکار گزارا کرے، نہیں تے انڈیا تاریخ دا حصہ بن جاسی۔ آسٹریلیا نے کار وچ ور کے انڈیا دا شکار کر لیتا، جدکہ گیلن میکسویل دی طوفانی سینچری نے 191 رنزاں دا ہدف پار کر لیتا وے۔ دوسرے ٹی ٹوینٹی 7 وکٹاں دی جیت دے نال سیریز وچ مہمان ٹیم دا کلین سویپ بھی مکمل ہو گیا وے۔ میکسویل دی طوفانی سینچری نے 19.4 اووراں چ کینگروز نوں 191 رنزاں دا ہدف پار کرایا تے 55 گیندہ چ 9 چھکیاں تے 7 چوکیاں دی مدد نال ناقابل شکست 113 رنز بنائے۔ بھارتی در اندازی دے جواب پاک فضائیہ دی طرف سے بھارت نو بھرپور جواب دینے تے 24 فنکاراں نے پاک فوج نو خراج تحسین پیش کیتا وے۔ پاکستانی عوام دے نال فنکار برادر بھی پاک فوج دے مونڈے دے نال مونڈا ملا کے کھلوتی ہوئی ہے۔ معروف ٹی وی اداکار فیصل قریشی، فرحان سعید، اعجاز اسلم تے اداکاراں عروہ حسین تے ماہرہ خان نے پاک فوج نو خراج تحسین پیش کرتے ہوئے کیا کہ بھارت نو ساڈا جواب ثبوت دے نال مل گیا وے۔ جہاں کا سبق ہے انہی سے پہل چاہے تو، جہاں کا سبق ہے تمہاری مشعل وفا پروگے شش جہات ہے۔ موسیقی دے نال شغف رکھنے والے ہندکوانوں سے خوشخبری، گندھارا ہندکو اکیڈمی دے میوزک ونگ سی پشور دے جوان فنکاراں دی آواز وچ بہترین موسیقی تیار کیتی جاسی تے اس تے کم جاری ہے۔ یقیناً اے لوگاں نوں پسند آسی۔ اس دے نال اج دی خبراں ختم ہوئیاں، نوی خبراں نال وات حاضر ہوسیاں۔ اللہ حافظ۔